اوہنوں آکھیں نصیر پور آلا پیا آہدا ای، زنگ لگدی اے لوہے دے جندرے نوں، جداں مالک دور ہو ویندا اے۔ کوئی بند کر چھڈدا اے مرضی توں، کوئی اونج مجبور ہو ویندا اے۔ جیہڑی اکھ ہر ویلے روندی رہے، اوہدا نور بے نور ہو ویندا اے۔ ڈھلی رت تے سنگتی پھٹ جاوے، بندہ فہد معذور ہو ویندا اے۔ فہد صاحب، اوہنوں آکھیں میانے کوٹ آلا پیا آہدا ای، بئی تیتھوں جو وی سڑدا، دشمن دی ڈھار دیوار نہ چھوڑاں۔ کیا بات ہے۔ تے تیرا ہر اک دکھ میں مل لے کے سکھ تیتھوں وار نہ چھوڑاں۔ کیا کہنے۔ تے تیرے نال تے ساجد سانگیاں دی، او کر حد میں پار نہ چھوڑاں۔ کیا کہنے۔ چن چن کے میرا دل آہدا تیرے دشمن مار نہ چھوڑاں۔ کیا کہنے۔ اوہنوں آکھیں نصیر پور آلا پیا آہدا ای، ماڑا وقت آیا اسے وقت دے وچ، اساں لگدیاں واسطہ غیر ہو گئے۔ اچھا۔ جیہڑے عیر تکانہ ماری رکھیا، اوہ پیڈے ساڈے عیر ہو گئے۔ جیو۔ دتا ہا استاداں فقط سہارا۔ واہ۔ میرے ٹرن they قابل پیر ہو گئے۔ اسی اندروں فہد آں انج عربی وے، گلاں لکھدیاں لکھدیاں شعر ہو گئے۔ واہ۔ واہ واہ۔